السلام علیکم جی۔ سیانے کہندے وی اکھاں ٹڈیاں رہ گئیاں تے کجل لے گئے کاں۔ ایہہ کیوں کہندے آ؟ وی جدوں بندہ اواقات کوئی کم کرے، بناں پچھ دس توں، بناں استاد توں، ادھ پچدھی معلومات نال، وی پتہ ہووے نہ ہووے، بٹیویاں تے بندہ چلے وی یار ایداں کر لاں، اوداں، فیر جدوں اوہ کم گلاکند ہو جاندا، کھیہہ خراب ہو جاندا، فیر اوہ منہ ول دیکھدا وی کیہدا قصور کڈھاں، کیہنوں کہاں جا کے۔ اوہ سیانے کہندے آ نا وی صحیح منیاداں اوہ رکھ سکدے آ جنہاں نوں پچھلیاں منیاداں دا نقص پتہ۔ اوہ کون آ، کداں؟ وی جداں جنہاں نے آپدے اتے ہنڈائی ہووے، پنڈیاں تے ہنڈائی ہووے، اوہناں نوں پتہ ہوندا وی کیہڑا کم کداں ہونا۔ ساڈے بزرگاں نوں پتہ نا وی جیویں پوری زندگی لنگھا کے ایس ٹائم ہر کم ہتھاں نال کری بیٹھے آ بزرگاں دے۔ تاں ہی تاں کہندے وی لاگے بہو، اوہناں نال صلاح کرو، اوہناں دا منہ پڑھو، تہانوں سبق ہی لبھو، کوئی تہاڈی ہڈ بیتی چ چنگا سنیہا لبھو۔ جیہڑا کم وی تسی کر رہے آ، تہانوں کوئی نہ کوئی اوہدے چوں فائدہ ہی لبھو گا۔ ایداں ہی جدوں تسی کوئی کاروبار کرنا، کوئی کم کرنا، تے اوہناں بندیاں توں پچھو وی جیہڑے بندے ہنڈائی کھڑے آ، جیہڑے کر رہے آ، جنہاں نے ہتھیں کیتا، ہڈ بیتی آ۔ تہانوں پتہ وی جداں اسی ہن ہولی ہولی آپدے فارم دا کم کرائی جاندے آں، جنا کو وی ہے، چلو اوہدا ہولی ہولی اسی کم کرا رہے آں وی دیکھن والیاں نوں وی کوئی سنیہا چنگا ملے۔ اسی پچھ دس کر کے وکھرے وکھرے بندیاں کول تجربے دا پتہ کر کے نا وی کیہڑے بندے نے کیہڑی شے بنائی تے اوہ کی اگانہہ بنیا۔ ہن سانوں کھرلی دی لوڑ سی، اسی کھرلی بنانی سی۔ سانوں بعضے بندیاں نے کہیا وی آہ کر لو، آہ کر لو۔ ہن جداں کھرلی دی گل ہووے تے بندے پکی کھرلی بناندے۔ پکی کھرلی دی میعاد لمی آ، پر اوہدے فائدے گھٹ آ۔ جیویں لکڑ دی کھرلی آ نا، ایہدی میعاد تاں خاصی آ، پر چلو پکی جنی نہیں ہے، پر ایہدے فائدے بہت آ اس کھرلی دے، لکڑ دی کھرلی دے۔ فائدے کداں؟ وی کوئی مینہ کنی آ گیا، کوئی ہنیر آ گیا، تسی ایہنوں چک کے اک تھاں توں دوئی تھاں تے لے کے جا سکدے او۔ وی جداں تہانوں دسیا سی نا وی ساڈی جالی وی ادلی بدلی ہو سکدی اے، پلر وی ادلی بدلی ہو سکدے آ۔ اسی کھرلی وی ایسی لے کے آئے آں جیہڑی اوہ وی ادلی بدلی ہو سکدی اے، پر ہووے ایہہ پکی لکڑ دی، کچی لکڑ دی نہ ہووے وی اوہنوں گھن شن چھیتی لگ جاندا، وی کیکر دی چنگی لکڑ دی بنی ہووے۔ فیر جیہڑی خصوصی گل اسی پتہ کیتی اے جا کے اگے پچھے، ہن جداں فیصل زبیر کمبوہ صاحب نال گل کیتی نا کھرلی دی، تے اوہناں نے پہلی گل ہی موٹی گل ایہہ کیتی، اوہ کہندے وی جدوں کھرلی بنواؤ نا، تے جیہڑی اوہدی چوڑائی آ، لمبائی اوہناں نے کہیا وی جنی مرضی رکھ لو، 10 فٹ کر لو، 8 فٹ کر لو، 6 فٹ، تہاڈی آپدی مرضی اے لمبائی، جنے تہاڈے جانور آ اوس حساب نال لمبائی کر لو۔ پر اوہ کہندے وی ایہدی چوڑائی دا خیال رکھیو وی چوڑائی ایہدی 2.5 فٹ ہووے۔ وی عام کھرلیاں دی، جیہڑی بکری والی کھرلی آ نا، اوہدی چوڑائی کر دیندے آ 1.5 فٹ، پر اوہنے گل کری وی ایہہ چوڑائی 2.5 فٹ ہونی چاہیدی آ۔ اوہدی وجہ ایہہ آ وی کہندے وی میں آپدی بکری مار لئی سی، وی جدوں چوڑائی گھٹ ہوؤگی کھرلی دی، چھیتی ڈگ جوگی، بھاری نہیں ہوؤگی۔ کہندے وی بکریاں کھاندیاں، اک پاسے چار پنج ہو گئیاں، اک پاسے کلی سی، اودھروں اوہناں نے کھرلی نوں دھکا لایا تے بکری ہیٹھ آ گئی، تے اوہ منکا ہیٹھ آ گیا۔ وی دیکھو نا، جیہڑے بندیاں نے شیواں ہنڈائیاں ہون، میں تہانوں اگے گل نہیں کیتی وی صحیح منیاداں رکھ ہی اوہ سکدے آ جنہاں نے پنڈے تے ہنڈائیاں جی۔ ہاں جی۔ پچھلیاں منیاداں دے نقص پتہ۔ نقص پتہ۔ ہاں، ہن ساڈے کول چاچا بوٹا کھلوتا، سیانا بندہ، پرانا بندہ، ایہہ وی اوہ بندہ جیہدے کولوں، کہہ لو وی ایہنے وی ہنڈائی آ تجربہ زندگی دا، تھاں تھاں تے دیکھیا۔ ایہدیاں اکھاں نے جو کجھ دیکھیا، ساڈیاں اکھاں نے اوہ کجھ اجے تک نہیں دیکھیا۔ جو ایہدے کناں نے سنیا، اوہ ساڈے ہجے تک کناں نے نہیں سنیا۔ اوہ ہر بندے دی آپدی آپدی تھاں۔ ہن اسی گل کھرلی دی شروع کیتی، چاچے بوٹے نوں پچھدے آں وی تیرے حساب نال جیہڑیاں گلاں کیتیاں وی کھرلی جیہڑی بنوائی آ، ایہہ جی منڈی تاندلے توں بنوائی آ تے بڑے شوق نال بنوائی اسی آہ کھرلی لکڑ دی۔ نہیں نہیں، ماشاءاللہ کھرلی جیہڑی نا جی، ہاں جی، چنگی بنی آ، بڑی سوہنی کھرلی بنائی آ اوہنے۔ ہاں جی۔ ایہہ سائی دی بنوائی آ کہ ویسے ہی بنی بنائی لیاندی چک کے اوہناں کولوں؟ ایہہ جی میں دس کے آیا سیگا وی 8 فٹ لمبی ہووے۔ اچھا۔ تے 2.5 فٹ چوڑی ہووے۔ 2.5 فٹ چوڑی ہووے۔ تے بھاری بنانی آ۔ اچھا۔ کچی لکڑ نہیں لانی تے چٹی لکڑ نہیں لانی۔ اچھا۔ تے اوہ فیر اوہ کیکر دی۔ نہیں نہیں، لکڑ اوہناں نے ماشاءاللہ چنگی لائی آ۔ میں کہندا سوہنی لکڑ لائی آ، کھرلی بنائی وی بھاری آ۔ تے چوڑائی جیہڑی نا 2.5 فٹ، 2.5 فٹ دا اک تاں ایہہ چھیتی الٹنی نہیں۔ ہاں جی۔ دھکا لایا نا بکری ایدھر اودھر دھکے، ہاں، تے نہیں الٹنا نہیں۔ ہاں جی۔ اک تے دوآ ایہدا فائدہ ایہہ آ وی دوواں سائیڈاں تے بکریاں کھلو کے پٹھے کھان گیاں تے اک دوئے نوں منہ نہیں مارن گیاں، سر نہیں مارن گیاں۔ ہاں۔ ایہہ وی ایہدا فائدہ ہے تھوڑی جیہی چوڑی دا، 2.5 فٹ آ۔ ہاں جی۔ ہاں، تے آہ جنگلا جی، ایہدے وچ بکری نہیں وڑوگی۔ ہاں، پٹھیاں تے موتوگی نہیں۔ ہاں جی۔ تے اوہ فیر پٹھے خراب نہیں ہوندے۔ خراب نہیں ہوندے۔ ہاں، جدوں تہاڈا دل کرے۔ ہن ایہدے آ وی بکری نے وچ وڑنا نہیں، پٹھے تسی اپنی مرضی نال وچوں صاف کرنی آ کھرلی، تے بکری نہیں وڑوگی۔ الگ آ کے دکھایو جی۔ ایہہ صفائی ستھرائی ایہدی بہت رہندی آ۔ ہاں۔ اس کھرلی دی۔ تے فیر ایہدے چ تسی ونڈ پانا تاں، پٹھے پانے تاں، لوسن پانا تاں، جیہڑی شے تہاڈا دل کردا نا، اس کھرلی تسیں ورت سکدے آ۔ تے اسیں ہجے پکیاں پکیاں ایتھے بکریاں چھڈیاں نہیں ہے ایتھے، کیوں بئی ہجے پورے انتظام کر لئیے۔ ایہنوں پتری اوہناں نے اوہ لائی آ بئی، چاچا بوٹیا۔ نہیں نہیں، میں دیکھ لئی، میں تاں ہی پچھیا بئی ایہہ بنی بنائی لیاندی آ کہ سائی دی بنوائی آ؟ ایہہ سائی دی بنوائی آ۔ سائی دی بنوائی آ تے سوہنی لائی ایہناں نے۔ ایہہ پتری نہیں لاندے عام۔ ہاں، نہیں لاندے، گھٹ لاندے آ۔ ہولی ہوندی جے لاہن وی نا، اوہ ہولی جیہی پتی ہوندی جیہڑی لاندے آ۔ تھوڑا جیہا چک کے دیکھیں۔ نہیں نہیں، ماشاءاللہ چنگی کھرلی بنائی آ۔ آہ دیکھیا نا؟ خالی پیٹ ایہہ چک وی نہیں ہوندی۔ خالی پیٹ چک نہیں، نہیں، سوہنی کھرلی بنائی آ، تکڑی کھرلی آ۔ پیٹ تاں خالی ہوئی آ، ہن افطاری the time آ۔ افطاری۔ ایہہ چکی وی ساڈے توں نہیں گئی، اسیں چونہہ بندیاں نے اگے چکی آ۔ ایہدے جیہڑے فائدے آ نا، پکی نالوں ایہدے فائدے زیادہ آ۔ زیادہ۔ ایہنوں جتھے مرضی کر لو چک کے، مینہہ کنی، ہنیری، جدوں مرضی اندر کوٹھے، سیال آ، ہاں جی۔ باہر پالا لگدا، ٹھنڈ آ، ویسے اندر چک کے کر دیو، اندر پٹھے کھائی پٹھے پاسوں وی دکھانی، نالے گل کری جا۔ ہاں جی، ہاں جی، تے تسیں اتے چک کے رکھ لو جی، چھاں تے رکھ لو، کوٹھے چ رکھ لو۔ ہاں۔ باہر رکھنی آ دھپ چ، تسیں چک کے باہر دھپ چ رکھ دیو۔ دیکھو نا جی، ماشاءاللہ چنگی کھرلی، مضبوط فیر تے سوہنی کھرلی بنائی آ۔ ہاں۔ چاچا، فیر ایہہ تپدی نہیں۔ ہاں، نہیں نہیں، لکڑ نے کی تپنا؟ ہاں، جے تسیں بناؤ کسے، جس دی چادر دیاں بندے بنا رہے آ یا سیمنٹ دی وی بنی ہووے، تے اوہ تپدی آ۔ ایہہ نہ تپے نہ ٹھرے۔ اچھا، ایہہ میں گل اک کردا۔ ہاں جی۔ ایتھے کا چاچا۔ ہاں۔ ایہہ تہانوں صرف پٹھی کر کے دکھا رہے آں بئی بڑے شوق نال دکھائیں ایتھے آ کے۔ آ بئی شوق نال بنائی کھرلی۔ اک تاں ہیٹھاں پھٹی آ نا، دوسری آہ پھٹی آ۔ تے ایہہ ایڈے ایہدا کہہ لو بئی ایدھروں مٹائی آ تے ایدھروں وی آ دکھایو ایہہ۔ ایدھروں وی ڈبل پھٹی لائی نا۔ ہاں جی، ایہہ سدھی کر کے دکھا۔ سدھی کر دئیے۔ او بلے بلے بلے۔ ایہہ آہ دیکھو نا جی۔ آہ دیکھو جی۔ ہاں جی۔ آہ دکھایو جی، ایہہ کالی لکڑ آ ساری۔ کالی، کالی۔ آہ کالی۔ ہاں، لکڑ چنگی لائی آ ساری، ٹھیک آ کھرلی۔ اوہدا وی نالے پھٹا موٹا لایا، بھارا پھٹا لایا۔ جیہڑی بکری آ نا جی چاچا، ہاں جی۔ توں وی دیکھیا ہونا، غور کیتا ہونا، بکری دی جیہڑی کہہ لو بئی ہے نا، ایہہ نواب جیہا دماغ ہے ایہدا، بکری دا۔ صاف ستھرا کھانا، صاف ستھرا پینا، مرضی دی مالک آ۔ تے جداں اسیں کھرلی لے کے آندی، ایداں ہی اسیں پانی دا انتظام کر رہے آں، اوہ تہانوں اسیں دکھانے آں۔ ہاں جی۔ بئی ایہہ بکری دی میں نوابی دی گل تہانوں ایہہ دسدا بئی بکری سیالے چ ٹھریا ہویا پانی نہیں پیندی تے گرمی چ تتا پانی نہیں پیندی۔ ایہنوں پانی ایداں ہی پینا جیویں بندہ نہیں پیندا تازہ کڈھ کے، ہاں جی، پورا جیہا۔ ہاں جی، پورا۔ بکری وی ایداں ہی ہے، بکری نوں پانی تازہ چاہیدا۔ تازہ۔ فیر صاف چاہیدا۔ ہن جداں آپاں ہودیاں بنا لیندے آں نا ڈنگراں واسطے، تے ہودی دے اتے آ کے کاں بہہ جاندا۔ کاں دی کہہ لو بئی عادت آ، کاں نوں کتوں سکی روٹی لبھے، اوہنوں رب نے دماغ دیا نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہنے اوہ گلی کر کے کھانی ہے۔ ہاں۔ کاں کتوں ہڈی لے کے آندا، اوہ ہودی چ سٹ لیندا۔ سٹ لیندا۔ یا اونج کوئی کیڑا مکوڑا وچ آ کے ڈگ جاندا۔ بعضے ٹائم تاں توں ایتھے تک دیکھ کہ جیہڑا ونڈا بکری دے منہ نوں لگا ہووے نا، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ وی بکری دے اوہ پانی چ چلا جاوے تاں اوہ بکری دوسری آ کے پانی نہیں پیندی۔ نہیں پیندی، نہیں پیندی۔ ایداں کاں وچ برکی سٹ دیوے، کوئی ککھ کنڈا آ جاوے یا کوئی اونج کوئی جناور آ کے کوئی بٹھ بٹھ کر دے تے بکری پانی نہیں پیندی۔ ایہہ اینی کہہ لو بئی صاف ستھرا، ایڈا دماغ دا نواب آ۔ ہاں جی، ہاں جی۔ نہیں نہیں، ایہدا رہن سہن ہی نواباں والا۔ ہاں جی۔ گلے تھاں تے بہندی نہیں۔ بہندی۔ ماڑا پٹھا نہیں کھانا ایہنے، ہاں۔ جوٹھا ماڑا پانی نہیں پینا۔ جوٹھا پانی نہیں پینا۔ نہیں نہیں، بہت بکری جیہڑی ہے نا جی، نوابی جانور۔ ایہہ گلاں جی اوہ دس رہے آں جیہڑے بندے بکری رکھدے آ، جنہاں نے سانوں دسیاں۔ ہاں جی۔ بریکی چ دسیاں۔ فیر اسیں اوہناں دیاں گلاں نوں کہہ لو بئی موہرے رکھ کے ترے آں بئی یار جیہڑیاں گلاں اوہ کر رہے، جداں تہانوں دسیا بئی کھرلی دا، ہاں جی۔ کتے چھاویں دھپے کرنی پیندی، کتے اگے پچھے کرنی پیندی، تے اوہ سارا حساب اسیں لا کے فیر اوہ لکڑی دی جداں بنوائی آ۔ ہاں جی، ہاں جی۔ ایداں ہی اسیں صلاح کر کے تے پانی دا انتظام کیتا۔ آہ ایدھر نوں آیو جی، ماڑا جیہا اک منٹ جی اٹھیو صرف۔ آہ دیکھو جی، ویکھیو جی بچا کے۔ ایہہ ساڈے بھرا لگے ہوئے جی۔ اچھا جی، جیہڑا ہن پانی دا انتظام آ، جداں ساڈے بھرا کھلوتے آ، مستری بھرا کھلوتے آ، ایہناں نوں پچھدے آں بئی ایہہ جیہڑا نظام کر کے دے رہے آ، بئی جداں اسیں جیہڑیاں گلاں اسیں ایہناں نوں دسیاں، جیویں سانوں بکریاں والیاں نے دسیا سی بئی ایداں ایداں ہونا چاہیدا، جیویں اگے چاچا بوٹا کہندا سی، صاف ستھرا پانی، تازہ پانی، بئی اوہ کداں رہ سکدا۔ تے اوہ اسیں پچھدے آں عمران نوں۔ عمران، دس بئی ایہہ کی؟ ہاں جی، ایہہ وال لا دتا جی۔ ٹھیک آ۔ پانی تازہ کڈھن واسطے۔ اچھا۔ ہاں جی، کھولو گے تے پانی تازہ آ جاؤگا بکریاں واسطے۔ ٹھیک آ۔ ہاں جی۔ ٹھیک آ۔ تے ایہدے تھلے اسیں فیر لانا اک وال جی۔ اچھا، ہیٹھلے پاسے۔ ہیٹھلے پاسے، ہاں جی، اوور فلو the, مطلب گندا پانی کڈھن واسطے۔ اچھا اچھا، ہجے لایا نہیں، لانا۔ ایہہ لانا، ہاں جی، تھلے لا دینا۔ جدوں پانی گندا ہو گیا، خراب ہو گیا، تسیں کہہ رہے سی اگے، وٹ کردے، جو وی مسئلہ مسائل آ، ایہہ اودھروں کھولنا تے گندا پانی صاف۔ ہاں۔ جدوں گندا پانی نکل گیا، فیر نواں پانی پا سکدے تسیں۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ لے، آہ گل سی، ایہہ ضروری سی۔ ہاں جی۔ بڑی مہربانی، تسیں کر لو جی، شاماں ہو رہیاں سی، تہانوں کم توں نہیں روکدے۔ تے اوہ عمران صاحب نے دسیا۔ ہاں جی۔ جیہڑیاں گلاں سانوں دسیاں سی نا جی، بکری آلیاں نے، وی تازہ پانی رہے، صاف رہے۔ اوہ سارا کچھ ڈرم ادھ وچالیوں اسیں ایداں وڈھ لیا، نیلا ڈرم۔ تے کہہ لو وی ایہہ اپنا ایتھوں تازہ پانی آ جانا تے ہیٹھلے پاسیوں کہندے وی اسیں تہانوں ٹوٹی لا داں گے، اوہ باسی پانی نکل گیا۔ ہاں جی، ہاں جی۔ جے پانی تتا ہو گیا تے ایداں 1 منٹ دے وچ اوہ پانی باہر نکل جایا کرنا۔ پانی گندا ہو گیا تاں وی پانی باہر نکل جایا کرنا، پانی ٹھنڈا ہو گیا تاں وی باہر نکل جایا کرنا۔ وی ہاں جی۔ تازہ پانی۔ تازہ، تازہ۔ ہاں، جداں دا بکری پسند کردی اے نا، اوداں دا بکری نوں اسیں پیا دیا کراں۔ چاچا، تینوں ایہہ تے فیر ایہناں بہت سوہنا، میں کہیا جی، میں اگے دیکھ کے گیا، ایہناں نوں ہنے پچھیا میں وی مستری نوں۔ ہاں، ہاں۔ آہ دیکھ نا جیہڑیاں کھالیاں ماریاں، میں کہیا وی آہ کھالیاں کاہدے لئی مرائیاں؟ تے کہندا وی ایہہ پیپ پا کے نا، جیہڑا پانی تھلیوں نکلنا ٹھنڈا یا خراب آ، اوہ وی دور جا کے نکلے، فیر کول چکڑ نہ ہووے، مچھر مچھر نہ نیڑے بہوے۔ ہاں، صفائی رہے۔ صفائی رہوے۔ نہیں، منڈے کاریگر آ۔ ہاں، پیپ خراب نہ ہووے کچھ۔ ہاں، وی پیپ جیہڑا نا جی، اوہ مٹی دے وچ پوریا جاؤگا تے اودھروں وال کھولیا تے وچوں پانی ٹھنڈا نکل کے تے باہر چلا گیا سارا۔ ایہہ ایویں تھوڑی جیہی کھیچل آ چاچا، دیکھ۔ تھوڑی جیہی، تھوڑی۔ ایہہ اینی کو نا کھیچل دے نال۔ ہاں جی، ہاں جی۔ اینی کو کھیچل دے نال کم سوکھا ہو جاندا۔ سوکھا ہو گیا۔ ہن کنا کو اک پیپ دا، اک پیپ پورا پے گیا جی۔ پے گیا، پے گیا۔ اک جان نوں پے گیا، اک آن نوں پے گیا۔ جے نہ پاندے تے گند بننا سی۔ گند بننا۔ ڈرم چکنا سی، کڈھنا سی، روڑھنا سی۔ اچھا، فیر کم سوکھا وی ہو گیا۔ ہاں جی۔ اینے کو کرن نال نا، اینا کو خرچہ کرن نال، کہہ لو اینی کو کھیچل کرن نال کم سوکھا ہو گیا۔ بندہ کسے ٹائم اگے پچھے ہوندا، کوئی دیر سویر ہو جاندی اے۔ ہاں جی۔ پانی تاں ہووے بھریا ہویا۔ ہاں، پانی ہووے۔ تے جے کتے کہہ لو وی منٹ اک لگیا کرنا۔ ہاں جی۔ باسی کڈھن نوں وی منٹ لگنا تے نواں بھرن نوں وی، تازہ بھرن نوں وی منٹ لگنا۔ ہاں۔ چلو جی، اک واری ایہہ چالو کر لین، ایہہ آپدا کم کر لین۔ ہاں جی۔ تے ہیں؟ اوتھے چلدے آں، اوہ گل کرنی آ اوتھے جا کے۔ جگنی، جگنی پھر رہی آ جی، آہ دیکھو۔ نہیں جی، اوتھے آپاں نوں جانا پینا اک واری۔ اچھا۔ بڑی ضروری گل کرنی۔ چلو، اوتھے جا چلدے آں۔ چلو جی، آ جاؤ جی فیر۔ اسیں چلے تاں سی اک تہانوں بڑا سنیہا دین واسطے، پر اودھر اسیں جاندے آں، اس توں پہلاں نا میں گل کر دواں وی آہ جیہڑے پیپ اسیں لائے سی نا چاچا بوٹا، ہاں جی، ہاں جی، ہاں۔ پیپ ہیٹھلا سرا ایہناں دا دتا ہویا سیمنٹ، بجری، ریتا۔ وی اوہ ایداں اک کہہ لو وی اوہ پیپا اسیں بنا کے نا سانچا تے اوہدے چڑھایا ہویا، ایہدا سر بنھیا ہویا۔ جیہڑا پیپ دا دوآ پاسا سی اوہ خالی آ اتلے پاسوں۔ کئی بندے کہندے سیگے وی ایتھے ٹکی لیا کے نا تے اوہ ویلڈ کر دیو، ایداں لوہے دی ٹکی لا کے، وی ایہدے چ پانی نہ جاوے، مٹی گھٹا نہ جاوے۔ پانی جے مینہ مونہ پے جاوے نا تے ایہدا پانی نکلنا کسے پاسوں نہیں۔ پیپ دے وچ جا کے رکنا تے زنگ لگ جانا، پیپ دی عمر گھٹ جانی۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اوہ ٹکی تاں نہیں اسیں لیاندی، اسیں نا جیہڑا آہ لیاندیاں ٹوپیاں جیہڑیاں آہ منجیاں دے پاویاں تے نہیں چڑھاندے۔ ہاں جی، ہاں جی۔ آہ اوہ لیاندیاں ایداں دی، آہ پلاسٹک دی۔ چاچا لا دے اتے۔ واہ جی واہ۔ ایہہ لے۔ لو جی۔ لے، سر بنھیا گیا۔ ہاں۔ چل ایداں چاچا ہن ایہہ نا، کہہ لو وی ایہدی عمر ودھ گئی۔ عمر ودھ گئی، پیپ دی عمر ودھ گئی۔ پیپ دی عمر۔ ہاں۔ اینی کو غور کرن نال۔ ہن آہ سر بنھیا گیا، کوئی مینہ مونہ پوے نا تے اوہ پانی نہیں وچ جاؤگا۔ ہاں جی۔ تے نہ کوئی مٹی مٹی جاؤگی۔ ہاں جی۔ لے، اینی کو کھیچل کر لیا کرو۔ میں تہانوں دسیا نہیں اے وی شے بنانی سوکھی آ، سانبھنی اوکھی آ۔ وی اوہدے تے غور رکھنا، اکھ رکھنی۔ تسیں آپدے پھردے تردے نا نگاہ رکھیا کرو وی یار، وی کسے پاسوں کوئی شے، کوئی ماڑی موٹی اٹ نہ ہلی ہووے۔ ہاں جی، ہاں جی۔ کھرلی دی اک اٹ نکل جاوے نا تے بندہ غور نہ کرے تے ساری کھرلی گئی۔ اک پھٹی ٹٹ جے کھرلی دی تے ساری کھرلی گئی، جے اوہ پھٹی نہ بنوائیے۔ سیانے کہندے جٹ پنج نہیں سہندا، 50 سہندا۔ 50 سہہ لیندا۔ ہاں، وی اس ٹائم اوہ 5 روپے دا کم ہوندا۔ ہاں۔ پر اودوں نہیں اوہ کراندا۔ نہ۔ جدوں 50 دا نقصان ہو جاندا، اودوں کہندا وی فیر جدوں شے ای خراب ہو گئی۔ جدوں رہی نہیں، 50 لگن تے کم چلا گیا، فیر کہندا یار مجبوری نال ہن کرائیے۔ اچھا، چلو۔ تے جے ایداں تھوڑا تھوڑا کری جاؤ نال، تے رولا ای کوئی نہیں۔ ہن تہانوں اسیں لے چلدے آں اوتھے اک سنیہا دین واسطے لوسن تے، آ جاؤ۔ سیانے کہندے آ وی حقے آلے بندے نوں کوئی دعوت تے سدے نا، تے اوہنوں چاہے اگوں بکرے بھن بھن کھوا دیوے، جدوں تک حقے دا سوٹا نہ لواوے اوہنوں، اونا چر نہیں گل بندی۔ اوہ کہندا وی کچھ وی نہیں۔ کچھ وی نہیں کیتا ایہناں نے۔ ہاں، ایہناں نے کچھ وی نہیں کیتا۔ روٹی کاسے، جے جاندیاں ای حقہ لبھ جے، تاں اوہ کہندا بلے بلے، فیر چاہے روٹی وی نہ دیو، فیر کہندا بلے بلے، بڑی خدمت کیتی یار اوہناں نے۔ ہاں، بڑی اوہناں نے کہنا وی ساڈی ٹہل سیوا کیتی، ہاں جی، ہاں جی۔ آؤ بھگت کیتی۔ تے جنے وی بندے نا ساڈے ایتھے جیہڑے حقے آلے بندے آ نا، روزہ رکھدے آ، تے اوہ کہہ لو وی روزہ کھلن توں پہلاں پہلاں اوہناں نے آپدا حقہ کھڑا کے نا، ہاں، بھکھا کے کھڑا کرنا۔ ہاں، بھکھا کے کھڑا کرنا۔ ہاں جی۔ آہ دکھایو جی آ کے، جیہڑا پیپ آ نا تازے پانی آلا، جیہڑا تازہ پانی آنا، اوہ پیپ پتلا آ ایداں۔ ایہہ کنے دا جی؟ ایہہ 25 دا جی۔ ایہنوں 25 دا سددے آ۔ تے جیہڑا پیپ اوور فلو دا، گندے پانی نکلن واسطے۔ ہاں، صفائی والا پیپ آ، اوہ موٹا پیپ آ۔ ایہہ کنے دا جی؟ ایہہ گندے پانی والا جی، ایہہ 40-40 دا جی۔ ایہہ 40 دا۔ ہاں جی۔ ایہہ فرق کیوں آ جی وچ؟ ایہہ فرق ایس واسطے رکھیا کہ ایہہ چوں نکلدا گندا پانی، میل، کچرا مچرا ایہہ چ جمے نہ، پانی کھل کے جاوے۔ اچھا۔ ایس کر کے موٹا پیپ رکھیا جی اسیں۔ امر صاحب، ایہہ پان لگے آ پانی؟ ہاں جی، پانی پا کے چیک کرن لگے آں۔ اچھا، تے کی چیک کرنا؟ وی پانی سپیڈ نال صحیح نکلدا، صاف کیویں نکلدا۔ اچھا۔ رکاوٹ رکووٹ تاں نہیں، کوئی لیکیج شیکیج نہیں تھلوں، اوہ چیک کرنی اے جی۔ ہجے ٹوٹی چوں نہیں پانی آ رہیا؟ نہیں، ٹوٹی اودھروں بند کیتی ہوئی اے جی۔ اچھا، اودھروں بند کیتی۔ چالو کر تا؟ ہاں جی، اوہ کھول دتا وال جی۔ ہاں جی۔ آیو جی، ایدھروں دکھایو پانی نکلدا۔ کھول دے، کھول دے سارا۔ کھول دے۔ لو جی، آہ باسی پانی کھل کے پانی، آہ گندا پانی ہو گیا جی، آہ گندا پانی نکلن لگ پیا۔ نکل گیا۔ ہاں جی۔ ایدھر نوں کریو جی۔ ہاں جی۔ آہ جی ساڈے جیہڑے کہہ لو وی کاریگر، ساڈے پاکستان دے وچ، ساڈے پنجاب چ کسے شے دی گھاٹ نہیں ہیگی۔ ایسے ایسے دماغ آ ایتھے۔ تے کہہ لو وی تھوڑی جیہی صرف اک واری ٹرن the دیر ہوندی اے۔ لے میں صرف ایہناں نوں آہ گلاں دسیاں، جیہڑیاں گلاں میں سنیاں نا وی پانی سانوں تازہ چاہیدا، صاف چاہیدا، نہ بہتا ٹھرے نہ بہتا تپے۔ اوہ ساریاں گلاں اوہناں نے کہیا جی ہنے تیار کر دیندے آں۔ دیکھو جی، تیار ہو گیا۔ بڑی مہربانی جی، جیوندے وسدے رہو جی۔ ہاں جی۔ آہ دیکھو جی، گھر چ کہندے وی اک ادھی بکری تاں ضرور ہووے۔ ضرور ہووے۔ اوہ جیہڑی سبزی، کہندے وی سبزی دے کچھ چھلڑ بچے آ، کنو دے چھلڑ آ، جیہڑی شے، گاجراں دے پتے پُتے، ہر شے اوہ کم آ رہی، اوہ بکریاں نوں پان چلیا۔ بکری نوں پان چلیا منڈا۔ کیا بات آ۔ ایہہ کیہنوں دینا جی؟ اچھا، اچھا، چھوٹے بکرے نوں۔ نکے بکرے نوں پیاؤ۔ ہاں، نکے بکرے نوں پیاؤگا ددھ دا فیڈر۔ واہ بھئی واہ۔ لوسن دی گل ایہہ دسنی سی وی ایہہ سنیہا دینا سی وی جداں جداں ہن تاء ودھ رہیا نا، جیہڑے جیہڑے بندیاں نے لوسن لایا، کوئی پٹھا دتھا لایا نا، اوہ غور کریو وی ایہناں دناں چ جداں جداں تاء ودھدا تے سُنڈی آندی، کیڑی پیندی آ۔ آہ تسیں دیکھ وی رہے آ، عام بندیاں نوں اونج دوروں نہیں پتہ لگدا، لاگے آ کے پتہ لگدا وی ایہہ کیڑی پے گئی۔ تے لشکری سُنڈی کہندے ایہنوں، جیہڑی آ کے لوسن نوں پیندی اے۔ لشکری تاں سددے آ وی ایہہ لشکر بن کے آندا۔ لشکر بن کے جدوں آندا تے فیر لوسن دا کہہ لو وی پتا کھاندی اے ایہہ۔ ایہدی خوراک پتا آ۔ ہن تسیں دکھا دینا تہانوں جی، آہ دیکھو، آہ کھادے ہوئے پتے۔ تے لوسن دا آ جا کے پتا ای آ، جیہڑا بکری نے یا گھوڑی نے کھانا ہوندا نا، اوہ پتا ای آ۔ جے پتا ای ایہدا سُنڈی کھا جاوے تے پچھے رہ جاندے آ مڈھ، مڈھاں دے وچ کوئی فائدہ نہیں۔ جیہڑا فائدہ اوہ سارا پتے دے وچ آ۔ تے لوسن دے پتے بچانے آ تسیں۔ اونج وی جے گل کریے، جداں تہانوں دسیا بکری جیویں نوابی دماغ آ، نوابی طبیعت آ اوہدی، یا بندہ دی کوئی اپنے کھان والی شے ہووے، بندہ اوہنوں صاف ستھری رکھدا۔ ایہہ بکری دے کھان والی شے آ تے ایداں جدوں ایہہ سُنڈی پینی ایہنوں، ہاں جی۔ سُنڈی والا پٹھا جے بکری نے کھا لیا تاں بکری بیمار ہو جوگی۔ تاں اک اوہنے کھانا وی گھٹ آ، پر جے ایداں ای سُنڈی اوہ اندر چلی گئی تے بکری بیمار ہو گئی۔ نہیں، نہیں۔ ہیں؟ نقصان دیندی اے۔ نقصان دیندی۔ امرود نوں کیڑا پے جاوے نا، اوہ جیویں ہن ساڈے امرود کھلوتا، امرود نوں جے کیڑا پے جاوے تاں آپاں کوئی کھانے آں؟ نہیں، نہیں۔ تے جے کھا لئیے تاں بیمار ہو جانے۔ بیمار ہو جانے آں۔ ایداں گل آ، تسیں جداں آپدا خیال کرنا نا، میں تہانوں اگے گل ایویں ماڑا جیہا دسی تاں ہے سی وی بندے تے بکری دا بھائی فرق کوئی نہیں۔ ہاں جی، ہاں جی، جی، جی۔ میں تاں گھوڑی نوں وی وچے گندا، گھوڑی دا وی ایہی حساب آ، گھوڑی بکری دا حساب بندے والا ای آ۔ تے ایداں ای جداں کھیچل آپدے دھی پتر دی کرنی پیندی آ، ایہناں شیواں دی وی ایداں کرنی پیندی۔ ایہناں دے پٹھے دتھے دا وی ایداں ای کھان پین دی صفائی رکھنی پیندی۔ بہت ساریاں سپریاں مل جاندیاں ایس ٹائم ہٹیاں دے اتے، تسیں جا کے دیکھ لو، تہانوں گنتی نہیں ہو رہی ہے، اینیاں سپریاں آئیاں ہوئیاں جیہڑیاں کیڑی لشکری سُنڈی دیاں۔ تے میں صرف چیتے تہاڈے ایہہ کرانا سی وی جنے ساڈے بھرا زمیندار دیکھ رہے آ، آپدے پٹھیاں چ نگاہ مارو۔ ہوندا کی آ، زمیندار دا اپنا 4 دن ٹائم نہیں لگدا کھیتاں چ جان دا۔ اوہ کہندا وی ساڈا سانجھی گیا پٹھے وڈھن، تاں آپے لے آؤگا۔ بندے آپ جاندے نہیں۔ اوہ جیہڑے ملازم آ، غور نہیں کردے، اوہناں نے اوہ اینی بریکی چ اینی فکر نہیں کرنی۔ آپ اپنے، تاں ہی تاں کہندے آ یار، اپنی فصل نوں گیڑا مارو، آپ نکلو۔ جدوں تسیں آپ اوہ فصل نوں گیڑا مارنا تے ایداں دی شے تسیں آپ فیر دیکھنی اے۔ ایداں ای، ایداں ای۔ وی یار، پٹھیاں نوں کیڑی پئی ہوئی اے، میریاں مجھاں بیمار ہو جان گیاں، ڈنگر بیمار ہو جان گے۔ ایداں دی کھیچل تہانوں آپ کرنی پیندی اے۔ تے سارے بندے اپنے پٹھیاں تے نگاہ رکھیو، ایہہ ڈنگراں نوں نقصان دیندیاں۔ وڈا چھوٹا جیہڑا ڈنگر وی اے، ہاں جی، ہاں جی۔ بچاؤ اوہناں نوں آہ سُنڈی توں، لشکری توں۔ رب خیر سکھ رکھے جی۔ تے ٹائم ہو گیا افطاری دا۔ روزیاں دا مہینہ، نیک مہینہ۔ ہاں جی۔ چاچا بوٹیا، اس مہینے دا سب توں وڈا تحفہ ایہی آ وی اک دوئے نوں دعاواں دیو۔ دعاواں دیو۔ اپنے سچے رب توں منگو۔ منگو۔ ہیں؟ تے اللہ کولوں معافی منگو۔ ہائے۔ ہاں، اللہ کولوں معافی منگو کہ یا اللہ معاف کر۔ سیانے کہندے وی معافی تے شکر شرط آ جین دی۔ ہاں، ہاں، ہاں۔ ہائے، گل جے سمجھویں نا تے اینی بڑی اے۔ اک تاں ڈردا رہ۔ ہاں جی۔ بعضے ٹائم جتھے کوئی نہیں پہنچدا نا تینوں بچان واسطے، ہاں جی، تیرا ڈر اوتھے تینوں بچا دیندا۔ ہاں۔ ڈر بڑی شے آ۔ ڈر بڑی شے۔ خوف جیہڑا نا، ایہہ بڑی شے اے۔ تے جے توں اوہدے توں ڈردا ہوویں تے فیر تاں بچ گیا۔ بچ گیا۔ ڈردے رہو۔ تے اک شکر، شکر کہندے شرط آ جین دی۔ ہاں جی۔ وی پیر پیر تے اوہدا شکر کریں۔ شکر کرو اوہدا۔ پیر پیر تے شکر کریں۔ کیا بات۔ تے بس اینی کو کھیڈ آ، ایہہ زندگی دی کھیڈ ہی اینی کو آ۔ ڈردے رہو تے شکر کردے رہو۔ ایہی ساڈا سنیہا۔ تے جیویں نیک مہینہ، اس نیک مہینے دے وچ موجاں لٹو۔ ہاں، کیا بات ہے جی۔ ہاں، سیانے کہندے کم اپنا، سوبھا لوکاں دی۔ سوبھا لوکاں دی۔ اس مہینے چ ماں پیو اپنے دی خدمت کرنی، کرنی تاں ساری زندگی چاہیدی اے۔ ہاں جی، ہاں جی۔ پر اوہ نیکیاں دگنیاں ہو جاندیاں۔ نیکیاں دگنیاں۔ ہاں، اوہ دگنیاں۔ تے رب دی ذات سانوں جی ایہہ نیکیاں کرن دی توفیق دیوے۔ اس مہینے دے وچ صوم و صلوٰۃ دی سانوں رب توفیق دیوے۔ اوہدی یاد چ جیہڑا ٹائم لنگھ جے نا، جنا لنگھ جے، ہاں جی، اوہی زندگی اے۔ اوہی زندگی۔ بس۔ تے رب سانوں اپنی یاد چ، بس اوہدی توفیق نال ہی ہونا۔ ہاں جی، اوہدی توفیق نال۔ جے میں کہاں نا میں بڑا چنگا بن جوں، میں نیک بن جوں نا، اوہدی توفیق نال۔ اوہدی توفیق۔ توفیق منگدے رہو۔ بس، بس۔ سانوں ہن اس ٹائم چھٹی دیو جی، تے جتھے رہو سکھی رہو۔ انشاءاللہ۔ ہاں جی۔ فیر ملاں گے۔ اللہ خیر۔ اللہ خیر کرے۔ ہاں جی، ٹھیک۔